الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألم يجدك يتيما فآوى. قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وأمرا. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. بلند آواز نال پڑھی الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ. بلند آواز نال پڑھی الصلاۃ والسلام علیک یا سیدی یا شفیع المذنبین وعلى آلك واصحابك يا سيدي يا رحمة للعالمين. اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافع روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات و باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وبارک وسلم. بعد عزیز القدر حاضرین کرام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. قرآن مجید فرقان حمیدی سورۃ الضحیٰ دی آیت مبارکہ تلاوت کرنے دا شرف حاصل کیتا. اس آیت مبارکہ رب تعالیٰ نے ارشاد فرمایا الم یجدک یتیما فآویٰ. ارشاد فرمایا محبوب کیا اساں تہانوں یتیم نہیں سی پایا پھر اساں تہانوں اپنی بارگاہ دا قرب نصیب فرمایا اساں تہانوں اپنا بنا لیا. اس آیت مبارکہ دی اس چھوٹی جو جز اور حصے اندر اللہ نے اپنے معبود دیاں بے پناہ عظمتوں بیان فرمائے. علماء نے مفسرین نے اکیدہ مفہوم ای بیان فرمائے کہ اللہ نے فرمایا محبوب تسی یتیم پیدا ہوئے اساں تو انہوں حضرت حلیمہ رضی اللہ تعالی عنہا دے گھر بیج دیتا تو ساں اتھے پرورش پائی. اے محبوب کریم علیہ السلام اساں تو ہنو یتیمی دا احساس نہیں ہون دیتا. علماء نے یہ بھی مفہوم بیان فرمایا کہ کون والی صلی اللہ علیہ وسلم تے اس سورہ مبارکہ ادو نازل ہوئی جب حضور دی چاچی ام جمیل نے میرے نبی نو آکھیا کہ تیرے رب نے تیرے چھوڑ دیتا ہے. اللہ نے فرمایا الم یجدک یتیما فآویٰ.
اے حبیب ہون تے تساں اعلان نبوت فرما دیتا ہے تے سونیا جدو تو یتیم پیدا ہویا سا تیرے رب نے تینوں اودوں نہیں چھوڑیا تے ہون کی میں چھوڑ سکتا ہے اے محبوب اودوں جدو تسی یتیم پیدا ہوئے اسا اس ویلے تہانوں اپنا بنا لیا تے ہون تے تسی نبوت دا اعلان بھی کر چکی ہو وحی دا نزول بھی ہو رہا تے محبوبہ تسلی رکھ سونیا تیرا رب تینوں نہ چھوڑے گا تے نہ کدے چھوڑ سکتا ہے کونین والی صلی اللہ علیہ وسلم اپنی امی جان دی گود وچ تشریف لے کے آئے گزشتہ جمعۃ المبارک نو آپ احباب نے ایتھے تک گفتگو سماعت فرما لئی نبی کریم علیہ السلام دی ولادت طیبہ تو بہت دیر پہلے آپ دے والد گرامی دا وصال ہو گیا نبی پاک یتیمی دی حالت وچ پیدا ہوئے علماء صوفیاء اولیاء دی سیرت پڑھ کے دیکھئے اکثر اللہ کریم نے جنہ لوگوں نے مرتبے تے مقام عطا فرمائے وہ بچپن چی یتیم ہو گئے یہ یتیمی دی حالت چ پیدا ہوئے کیونکہ اللہ کریم دی قدرت کاملہ دا کو فیصلہ اس طرح دا سی کہ اللہ چاہتا ہے جڑے مرتبیاں والے لوگ ہون او جدو مرتبیاں تے پہنچ جاون انہاں نو اپنی یتیمی یاد روے تاکہ انہاں دے بوئے تے کوئی یتیم آوے تے جھڑک نہ کھا کے جاوے اللہ نے اپنے محبوب نو یتیم پیدا کیتا کہ حبیبہ تیرے بوئے تے قیامت تک یتیمہ نے پلنا ہے تے جدو سونیا تیرے دروازے تے کوئی یتیم کو سائل آوے تے سونیا تو جھڑک نہ مارے تے نو اپنی یتیمی یاد آ جاوے کونین والی صلی اللہ علیہ وسلم نے پھر انجی یتیمہ نل پیار کیتا کہ میرے کریم نے فرمایا جڑے یتیم دے سر تے شفقت دا ہاتھ رکھے جتنے بالو دے ہاتھ دے نیچے آ جاون اللہ انہیں گناہ معاف فرما دے دے اور کائنات دی تاریخ گواہ اسلام دی تاریخ گواہ جس طرح دا یتیمہ نال پیار میرے نبی نے فرما تاریخ کائنات جو کسی نے یتیمہ نال پیار نہیں کیتا ادھے اتے بے شمار احادیث نے علیحدہ عنوان نے انشاءاللہ کسی دن ادھے تے گفتگو کرانگے کونین والی صلی اللہ علیہ وسلم انو اللہ نے یتیم پیدا فرمایا بعض علماء نے ادھا بھی مفہوم بیان فرمایا کہ یتیم لفظ اصل اس ہیرے تے اس موتی تے بولے آ جاندے کہ جدے ورگا پورے ہیرے چا ہیرا بھی کوئی نہ ہوئے تے موتی بھی کوئی نہ ہوئے جنہوں در یتیم کیا جاندے در یتیم دا مطلب کہ بیش قیمت بیش بہا قیمت والا ہیرا انہوں در یتیم کیا جاندے الغرض کونین دے والی صلی اللہ علیہ وسلم اپنی امی جان دی گودی چا تشریف لگیا ہے یتیمی دی حالت دے اندر ادھر دور ایک علاقہ ہے طائف تو تھوڑا سفر کریے تے اگے ایک قبیلہ جدہ نام بنو سعد اس قبیلے دے اندر ایک عورت جدہ نام حضرت حلیمہ سعدیہ رضی اللہ تعالی عنہا آپ دے خامد نام حارس سعدی حضرت حارس اور اما حلیمہ رضی اللہ تعالی عنہا اپنے علاقے بنو سعد قبیلے چواسرے اما حلیمہ فرما دی کہ میرے علاقے شدید قسم دا کہتے بارش نہیں ہو رہی سبزہ نہیں اگ رہا علامہ عبد الرحمن ملا صفوری رحمت اللہ علیہ نے لکھیا اور حضرت محدث ابن جوزی رحمت اللہ علیہ نے المولد العروس وچ لکھیا کہ لوگ درختاں دے سکے پتے کھا کے گزارا کر رہے اما حلیمہ فرما دی کہ انہاں دنوں وچ میرے تے پے در پے مصیبتاں نازل ہو رہی ہیں آپ فرما دی کہ کھانوں نہیں مل رہا میری اونٹنی دی لت ٹوٹ گئی انہاں دنوں وچ اللہ نے میری اونٹنی نو بچہ عطا کر دیتا اونٹنی آپ کچھ نہیں کھاندی تے بچے نو کس طرح پالے آپ فرما دیا میرے خامد حارس بھی بیمار ہو گئے آپ فرما دیا انہاں دنوں چا اللہ نے منوں بھی بیٹا عطا کر دیتا میرے چتنی طاقت ہی نہیں کہ اپنے پتر نو دودھ بھی پلا سکا اما حلیمہ فرما دیا کہ
عجیب میرے تے دن آ گئے. علماء نے بڑی تفصیل نال انہاں دناں دے واقعات انہاں دناں دے حالات کتاباں چ لکھے. حضرت اماں حلیمہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے کہ میں ان حالات دے باوجود بھی صبر کراں، کدے اللہ نال شکوہ نہیں کیتا، بلکہ ہر ویلے اپنے رب دا شکر ہی ادا کر دی رہنی ہاں. آپ فرما دیئے کہ رات میں ستی تے میرے مقدر جاگ پہ ایک بڑا سونا بابا میرے خواب آیا تے بابا میں نے کہنے لگا حلیمہ میرے پیچھے پیچھے آ جا. اما حلیمہ فرما دی میں بابے دے پیچھے گئی. بابا میں نے ایک دودھ دی نہر تے لے گیا تو انہیں ایک دودھ دا پیالہ بھر کے میں نے پلایا. اما حلیمہ فرما دی میں ایک کوئی گھوٹ پیتا تے میری بھوک بھی مک گئی تے میرے دکھ بھی مک گئے. عجیب خوشی دی حالت ہے. تے بابا میں نے کہنے لگا حلیمہ تو بڑی پریشان ہے تے جے چانی ہے تیرے دکھاں دے ادھیرے مک جان تے سکھاں دے سویرے ہو جان تے انج کر مکے آ جا. اتھے رب دا محبوب رحمتہ والا آ گیا آئی. اما حلیمہ فرما دی کہ میں بابے نو پوچھا تسی کون ہو؟ تے بابا فرمان لگے کہ بی بی میں او تیرا شکر ہاں جڑا غریبی وچ بھی رب دا کری جانی ہے. اللہ نے قرآن اچھ فرمایا لَإِن شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ، فرمایا تو میری نعمتاں دا شکر ادا کر میں تینوں اور زیادہ نعمتاں عطا کراں گا. اللہ فرمایا نہ شکرہ نہ بن شکر کر. اما حلیمہ فرما دیا سویرے اٹھی تے میں عجیب منظر ویکھ رہی ہاں کہ میرے دل چ خوشیاں نے. آپ فرما دیا میں نے کوئی سمجھ نہیں آ رہی کہ میں کیوں اتنی خوش ہاں. اما حلیمہ فرما دیا کہ میرے علاقے دا رواج سی کہ لوگ مختلف علاقے چوں امیران دے بچے لے آکے پال دے سن، پھر امیر انہاں دی خدمت کر دے سن تے انہاں دا گزارا ہو جاندے. امیر لوگ بھی اپنے بچے اما حلیمہ دے علاقے چ پال دے سن. او دیاں کئی وجوہات علماء نے لکھیاں، میں ایک دو عرض کر دے ماں. ایک تے اما حلیمہ دے علاقے دا موسم بڑا پیارا موسم ہے. میں ہر سال اما حلیمہ دے گھر دی زیارت کر کے ہونا الحمدللہ. مکے چو چلو تے شدید گرمی ہوندی ہے، مگر جدو اما حلیمہ دے علاقے چ پہنچو تے شدید سردی ہوندی ہے. اے بھائی عمران بیٹھے نے، اے ماشاءاللہ ہر سال منوں اما حلیمہ دے گھر دی زیارت کران واسطے لے کے جاندے نے مکہ شریف تو. اللہ کریم انہاں دی خدمات دا اجر کثیر عطا فرمائے. تو اما حلیمہ رضی اللہ تعالی عنہا دے علاقے چ لوگ اپنے بچوں نو پال دے سن تاکہ بچے دی صحت ٹھیک رہے. اور نبی کریم علیہ السلام دے دادے دا اپنے پوترے نہ پیار ویکھو. آکھیا سونیا میں تیری جدائی تے برداشت کر لواں گا مر میں تینوں مکے دی گرمی نہیں لگن دے واں گا. دوسری وجہ اما حلیمہ دے علاقے چ بچے پالن دی اے سی کہ اما حلیمہ دا علاقہ تے اما حلیمہ دا قبیلہ بنو سعد اے عربی بڑی فصاحت تے بلاغت والی بول دے سن. زبان بڑی مٹھی سی. تو چونکہ اس زبان دانی دا دور سی، لوگ بڑے شاعر سن، لوگوں نے اپنی زبان دانی تے ناز سی. اس واسطے لوگ چاہتے سن کہ ساڈا بچہ بنو سعد قبیلے چ پل کے آوے، ایدی زبان مٹھی ہوئے، ایدی بولی مٹھی ہوئے، اے فصاحت تے بلاغت نہ بولے. تائیں ایک دن حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے عرض کی تھی یا رسول اللہ اسی بھی عربیاں تے تسی بھی عربی ہو، مگر اسی اپنی گل دا مفہوم بیان کرنا ہوئے تے سانو الفاظ زیادہ استعمال کرنے پیندے نے. تسی الفاظ تھوڑے بول دے ہو تے مطلب زیادہ ہوندے نے، مفہوم زیادہ ہوندے. اتنی فصاحت تے بلاغت. نبی پاک نے فرمایا ابو بکر یار تینوں نہیں پتا میں بنو سعد قبیلے چ پل کے آیا. معلوم ہویا کہ اس قبیلے چ پل کے آنا ہے میرے آقا واسطے بھی قابل فخر سی، بلکہ میں تو کہاں گا کہ وہ قبیلے واسطے بڑا فخر سی کہ سرکار اتھے پل کے آئے. اما حلیمہ رضی اللہ تعالی عنہ فرما دیا کہ صبح میری علاقے دیاں عورتاں مکے چو بچے لین جا رہی ہیں. بعض سیرت نگاراں نے 9 عورتاں دی تعداد لکھی کہ 9 عورتاں چلیاں. اما حلیمہ فرما دیا رات میں اپنے شوہر نہ مشورہ کیتا کہ اسی بھی بڑے غریب ہاں تے ہووے نہ تے کسے چودھری دا پتر لے آ کے پالیے تے ساڈا بھی گزارا ہو جائے.
آپ فرما دیا رات نے مشورہ کر کے لیٹے ہیں سویرے میں اٹھی تے اپنے پتر عبداللہ نو جڑا گود وچ شیر خارے دودھ پیندا بیٹا انہوں نہ لیا اپنے شوہر نو نہ لیا ایک گدی تے میں اپنا سامان رکھیا تے او میری ڈاچی او میری اونٹنی جدی لات ٹوٹی سی آپ فرما دے ہوندے تے سوار ہو کے اسی مکے وال ٹرے ہن لے چلا میں حلیمہ دے ویڑے میں تو انہوں تھوڑا جب پس منظر پیش کر دیتا ہوں میں تو انہوں پیش منظر وال لے آواں یقیناً تُسے ملا سنن آئیو آج میرا عنوان ہے اما حلیمہ رضی اللہ تعالی عنہا تے بچپن مصطفیٰ میں تھوڑے جے رنگ سرکار دے بچپن دے اج پیش کرنے نے تو کہ میلاد النبی دا مہینہ ہے اما حلیمہ دا ذکر نہ کریے تے سنیاں دا میلاد مکمل ہی نہیں ہوندہ اچھا بولو بھلا ایک باری سارے سبحان اللہ جڑا میرا مزاج اس مزاج والا سبحان اللہ بولو بھلا سارے اما حلیمہ رضی اللہ تعالیٰ نے فرما دیا جدو میں اپنے قبیلے چٹوری نا تو میری ڈاچے دی لات ٹوٹی ہومن دی وجہ تو فرما دیا میں بار بار پیچھے رہ جانیاں میری سہیلیاں میں نو ملان دیا نے میں پھر پیچھے رہ جانیاں آخر میں نے چھوڑ کے چلیاں گئیاں اما حلیمہ فرما دیا میں پیچھے رہ گئی تے اتنا پیچھے رہ گئی کہ جدو میں مکے پہنچی تے میری سہیلیاں امیران دے بچے لے کے مکے جو باہر نکل رہیاں نے میں مکے داخل ہو رہی اما حلیمہ فرما دیا دل تے میرا اوتھے ہی ٹوٹ گیا کہ امیران دے بچے تے اے لے چل رہیاں نے اما حلیمہ رضی اللہ تعالی عنہا فرما دیا میں مکے چ داخل ہوئی محدث ابن جوزی رحمت اللہ علیہ فرما دینے کہ رواج ایسی کہ دائیاں آ کے کعبے دے سہنے چ بیٹھ جاندیاں جنہوں ضرورت ہوندی او اپنی مرضی دی دائی آ کے تے کعبے دے سہن چ لے جاندے حضرت اما حلیمہ فرما دیا جدو میں مکے پہنچی تھی او ادھی رات دا ویلا سی آپ فرما دیا جدو میں کعبے چ پہنچی نا تے میں دیکھیا تے کعبے چ اندھیرا ہے کوئی بندہ پرندہ نہیں اما حلیمہ کعبے دے دروازے چ کھلو کے نا تے روئی جاوے روئی جا رہے اما حلیمہ دوڑ کے آگے کعبے دے پردے پکڑ لے کعبے دا پردہ پڑ کے کہن لگی وہ کعبے والے بڑی دور ہوئی آئی اما حلیمہ رو کے فرما دیا کعبے والے میں بڑی دور ہوئی آئی عرض کر دیا میں کعبے والے آؤ میں بڑی غریب آئی آؤ تے میرے علاقے جی قید پہ گیا آئی اما حلیمہ جو کعبے دا پردہ پھڑ کے شکایتہ بھی کر دیا عرض کر دیا کعبے والے آؤ میرا خامد بڑا بیمار ہے میرے علاقے جب بارش بھی نہیں ہو رہی کہ میرا پتر بھی چھوٹا ہے میری اونٹنی دی لت بھی ٹوٹ گئی آؤ تے عرض کر دیا کعبے والے آؤ میرے جنی طاقت بھی نہیں اپنے پتر نو دودھ پلا لاؤ آج بڑے دن گزر گئے میں کھاتا بھی کچھ نہیں اما حلیمہ روئی جا رہی آؤ تے عرض کر دیا کعبے والے آؤ میرے والے کا کراؤں دی نگاہ کر دے اما حلیمہ نے ادھی رات ویلے رو دے آؤ اپنی جولی پھیلاؤ لئی تے عرض کر دیا کعبے والے آؤ میں بہتا نہیں مگ دی میری جھولی چے کر رحمت قطرائی پا دے کعبے چے آواز آئی رونا تو تے رحمت قطرہ بھی مگنی ہے اسا دعا جہانا بھی رحمت تیری جھولی چے پا کے ٹورنا تو رحمت دا قطرہ مانگنی ہے ایڈی ڈلی سبحان اللہ دا سودا ہے میرا بھائی جڑا نہیں نا ہاتھ چک دا نال دا انہوں تھوڑا جا سہارا کراؤ تے ہاتھ چکے بولو سبحان اللہ اما حلیمہ روئی جا رہی نالے کعبے دے پردے پکڑے نے عرض کر دیا کعبے والے آؤ میں آ گئی پوری کائنات میرے جنہ غریب کوئی نہیں میرے بل کرم دی نگاہ کر دے یہ فرشتیاں بول گیا کہ حلیمہ رونا تیرے جنہ غریب کوئی نہیں وہ آ گیا ہے وہ تے جنہ امیر کوئی نہیں اما حلیمہ فرما دیا میں نے کی پتا سی کہ میری دعا ایڈی جلدی قبول ہو جانی ہے
اما فرما دیا میں آج کعبے دا پردہ پھڑ کے پہ رواں تے پچھو نہ کعبے دے دروازے چو آواز آئی کوئی دائی ہے کوئی دائی ہے اج ادھی رات ویلے کو دائی لینا آئے خلاف معمول اما حلیمہ فرما دیا میں اس طرح کر کے کعبے وال مڑ کے ویکھیا نا پیچھے کعبے تو تے گھر میں کعبہ دے دروازے وال ویکھیا تے ایک بڑا سونے جے چہرے والا بابا کھڑا ہے اما حلیمہ غریبہ نہیں سی نا دوڑ کے گئی تے فرما دیا جی میں دائیں جی بابا جی فرمان لگے بی بی تیرا نام کیے اکھے جی میرا نام حلیمہ تیرا قبیلہ کھڑا ہے فرما دیا میرا او جی بنو سعد قبیلے تو آئیاں طائف دے کولو آئیاں بابا جی نے سوچی پہ گئے چونکہ عربی لوگ ہر گل تے فال کٹ دے سن تے بابا جی بول کے فرمان لگے حلیمہ ہیلم چو نکلے آئے سادیا ساد چو نکلے آئے تے گلاں تے دومیں ٹھیک نے گلاں تے دومیں ٹھیک نے تے بابا جی انہا کہہ کے نا مسکران لگ پہ اما حلیمہ فرمان لگی وے بابا تیرے متھے دا محراب ویکھا کوئی راتاں جاگن والا لگنا ہے تیرے چہرے دا حسن ویکھاؤ تے مکے دا چودھری لگنا ہے تیرا لباس ویکھاں تے چودھری لگنا ہے تیرے چہرے دا نور ویکھاں کوئی اللہ والا لگنا ہے میں نویج لگ دا جی میں کعبے دا متولی لگنا ہے کہ بابا میرا نام پوچھ کے ہسیا کیوں ہے بابا جی فرمان لگے بی بی میں تیرا نام پوچھ کے ہسیا نہیں میں تیرے مقدرہ تے نعوذ پیا کرنا میں کعبے دا متولیاں قریش دا سردار میرا نام عبدالمطلب ہے اج 3 دن گزرے میں کعبے دا تباہ پیا کردا سا تے مینوں کعبے چوں آواز آئی عبدالمطلب دائیاں بڑیاں ہون گیاں اپنا پوترا کسے نو نہ دیویں پیچھے کماڑی جی حلیمہ پہ آندی او دی گودی چ میرا یار رکھ دیویں او دی کلی کچیا ایمان بڑا پکا کلی کچی تے ایمان پکا او دی کلی کچیا تے ایمان بڑا پکا اما حلیمہ فرما دیا پہلے میں پہ سوچ دی سو دے کعبے والیا منو اونج بھی ماڑا بنائے تے مقدر بھی ماڑا ہی بنائے نہیں پر جدو بابا جی نے اینی گل کی تھی نا تے اما حلیمہ مڑ کے کعبے والے وے کے فرما لگیا کعبے والے منو معاف کریں تو منو ہی ماڑا بنایا میرے مقدر ماڑے نہیں بنائے میں اجے مکے آئی بھی نہیں تھے میرے نا دے شور بھی مچ گئے میرے نا دیاں دھوما بھی پہ گئیاں اما حلیمہ حضور دے دادا جنہوں فرمان لگیاں حضور چلیے گھر جا کے نا تے سبحان اللہ ایک باری ضرور بولے اے تھے نہیں بولنے مستنا وہ اجے تے میں شروع ہویا بھائی اجے تے میں تو اما حلیمہ دے ویڑے تک لے کے جانا ہے اما حلیمہ کہہ لگی حضور چلیے کتابہ دس دیا کہ حضور دے دادا جان کعبے تو نکلے تے مکے دی گلی چ اگے اگے تے اما حلیمہ پیچھے پیچھے جا رہی ہیں اما حلیمہ فرما دیا نے میں راہ وچ سوچ دی جاواں کعبے دے متولی دا پتر ہے چودھریاں دا پتر ہے تے میں جدو جاواں گی نا تے میں آکھاں گی میں بچہ پالن دے انہیں پیسے لینے نے میں انہیں بکریاں لینیاں میں انہیں تحفے لینے نے اما حلیمہ فرما دی میں گلی چ مکے دی اے وچار کر دی جاواں سوچ دی جاواں آپ فرما دی کہ بابا جاننا ایک گھر آیا تو اس گھر دے اندر داخل ہو گئے تھے میں باہر کھڑی آپ فرما دیا میرے خامد حارث اونٹنی مکے دی گلی چ بن کے کھڑے نے آپ فرما دیا میں گلی چ کھڑیاں تھے اچانک ادرونا سیدہ آمینہ دی آواز ہے حلیمہ اندر آ جا اما حلیمہ فرما دیا میں جد حضور دے گھر اندر گئی نا اما حلیمہ فرما دیا میں ویکھیا بیڑا نورو نالا نور فرما دیا میں ویکھیا بیڑا نورو نالا نور اما حلیمہ فرما دیا نے مینوں خیال آیا او کتھے ویجی دلی میں آئی فرما دیا میں ویکھیا انہوں کرے جھولا پیا جھولدا ہے آپ ہی پیا جھولدا ہے اما حلیمہ فرما دیا میں ویکھ حیران رہ گئی ایک کمرے چ جنہ نور ہے اے سارا پنگھوڑے چ پیا نکلدا ہے اما
حلیمہ اپنے آپ نے کہہ دیا نہیں نی حلیمہ تیجی دے بیڑے دا حال او دے چہرے دا کی حال میں او دے چہرے دا کی حال ہوئے گا اما حلیمہ فرما دیا انج جی میں کسے پیار دی زنجیر پا کے میں نے پنگوڑے وال نہیں کھیچیا میں سیدھی پنگوڑے والی ٹور پہ 3 طرح دی روایت سفید کالا یا سبز رنگ دا کپڑا سی میرے آقا دے رخ انور تے میرے آقا نیند فرما رہے تھے جھولا پہ جھولے جبریل آئے جھولا جھولائے لوری دے کے سلان سو جا رحمت عالم 2 جگ کے سلطان سرکار نیند فرما رہے ہلکے خراٹیاں دی آواز پہ آوے اور حدیث پاکے چاہتا ہے ساری حیات آقا جدو بھی نیند فرما دے سننا ہلکی خراٹیاں دی آواز آندی سی مگر ہلکی جڑی کناں نو سکون عطا کر دیئے گرامی قدر حضرات عدت محدثین نے اور شارحین نے بڑی بحث فرمائی مٹھی جی بحث پھر کدے عرض کرانگا اما حلیمہ رضی اللہ تعالیٰ نے فرما دیا جدو میں پنگوڑے کل گئی نا تے میں بیٹھ کے تھے اپنا گھٹنا پنگوڑے نہ لگا کے تھے پنگوڑا روکیا اس طرح کر کے فرما دیا میں سرکار نو جدو چکیا نا ان میں کیڑا رنگ دے ماں جدو چکیا حلیمہ نے جدو چکیا حلیمہ نے سونے دا نام سن کے سر چک لے یتیمہ نے ان اما حلیمہ جدو چکیا نا سرکار نو اما حلیمہ فرما دیا میرا دل پہ دھڑکے تے ہاتھ پہ کم دے کپڑے وچ حضور دے نور دیاں شعاواں باہر نکل رہی ہیں آ فرما دیا میں سوچا نہیں حلیمہ خورے کنہ کو سونا ہوئے ان اگو کی والے ہوتے قرب و جوار تو تشریف لے کے آن والے میں تو انہوں کو کہانی یا داستان نہیں سنا رہا میں تو انہوں ساری سیرت یا کتابہ دا نچوڑ کر کے سنا من لگا اما حلیمہ فرما دیا میں دھڑک دے دل تے کام دے ہتھانا لے اس طرح پکڑ کے جدو حضور دے رخ انور تو کپڑا چکیا نا تے میں تو دل پھڑ کے بہ گئی ایڈا سونا ان میں نہ پڑھا تے کی میں نہ پڑھا حلیمہ فرما دیا انہیں میں ویکھیا کہ ایک ماہ مدن گورا سا بدن نیچی نظریں کل کی خبریں ایک ماہ مدن گورا سا بدن نیچی نظریں کل کی خبریں ایک ماہ مدن گورا سا بدن نیچی نظریں کل کی خبریں وہ دکھاؤ کے پھبل وہ سنا کے سخن مورا بھونک دیا سب تن من دھن اما حلیمہ اما حلیمہ فرما دیا جدو میں سونے دا مکھ ویکھیا نا دل پھڑ کے بہ گئی آپ فرما دیا میں سرکار نو گودی وچ لیا سیدہ آمینہ قریب آگے فرمان لگی آؤ بی حلیمہ میرا لال ہے تاسا میرا پتر پالن دا کی لڑائی اما حلیمہ روئی جا رہی آؤ فرما دیا نے آمینہ جدو گلی تھی آ رہی سان اے سوچ دی آ رہی سان انہیں پیسے مانگا گینیاں بکریاں دے تو پہلا مانگی اما آمینہ نے پجی حلیمہ ہن کی خیال ہے متھا چومکے فرما دیا نے آمینہ ہن تیرا مال نہیں چاہیے تیرا لال چاہیے تیرا لال چاہیے
میں نے بس تیرا لال چاہیے گرامی قدر حضرات اما حلیمہ فرما دیا سرکار نو گودی چلا کہ میں حضور دی امی کل بیٹھ گئی تے حضور دی امی فرما لگیاں آ حلیمہ میں تینوں پھر ایسے سونے دیا گلہ سناواں آ تینوں گلہ سناواں اما حلیمہ رضی اللہ تعالیٰ نے فرما دیا پھر حضور دی امی نے او میں نے 9 مہینے پچھلیاں گلہ سنائیاں نا جدوں او نبیان دا مبارک دینا ہونا ہر مہینے کسی نہ کسی نبی دا خواب وچ مبارک دینا ہونا او پتھراں دا لف لف جانا او جانوراں دے رستے بنانا او فرشتیاں دا سلامی کہنا ہونا او پتھراں دا مصطفیٰ دے آمد دے نغمے گا اٹھنا جدو اماں حلیمہ فرما دیا میں ساری گلاں سنیاں نو حضور دی امی کو لوں تے اپنے آپ نو کہہ لگیاں حلیمہ تو سوچ دی سیں کہ آوی لواں گی آوی لواں گی آوی لواں گی تے سچی دس جنوں آ رب دے دے وے انہیں رب تو ہور کھی لینا انہیں ہور کھی لینا رب کو جنوں آ سونا لو جاوے اما حلیمہ فرما دیا ہن میرا دل کرے کیڑا ویلا ہوئے تینوں چکاں تے اپنے گھر لے جاواں آ برکتہ ہن میرے گھر چلیاں جاواں نوجوانوں 3 دن اما حلیمہ حضور دے گھر رہیاں 3 دن دے بعد جدو اما حلیمہ سرکار نو گود چلا کے ٹریاں نا یہ بھی ایک علیحدہ داستان ہے اما حلیمہ فرما دیا جدو میں گلی چ نکلی نا حضرت شیخ محقق علامہ عبدالحق محدث دہلوی رحمت اللہ علیہ نے مدارج النبوہ چ بھی لکھیا علامہ ابن حجر اسقلانی رحمت اللہ علیہ بھی لکھیا علامہ محدث ابن جوزی رحمت اللہ علیہ بھی لکھیا حضرت قاضی ایاد مالکی رحمت اللہ بھی لکھیا حضرت علامہ جلال الدین سیوطی رحمت اللہ علیہ بھی لکھیا امام ابن دہلان نے بھی لکھیا صاحب سیرت حلبیہ بھی لکھیا امام ابن حشام بھی لکھیا میں کیڑی کیڑی سیرت دی کتاب دا ذکر کراں سبل الہدا والرشاد پڑھ کے دیکھو گرامی قدر اما حلیمہ جدو نکلیاں نا سرکار نو لے کے تے آپ فرما دیا او جڑی میری اونٹنی سی نا جدی لات ٹوٹی سی جنہوں میں گلی مکے دی جب بند کے آئی ساں ادھر اما حلیمہ سرکار نو گوچ لے کے نکلیاں تے او اونٹنی جڑی اپنے دکھاں دی ماری تے گوڑیاں تے سر رکھ کے بیٹھی جدو اما حلیمہ قریب گئیاں نا تے انہیں سانس تے سانس تے ہوا تے ہوا چ نبوت دی خوشبو گئی نا تے سیرت نگار لکھ دینے کہ اونٹنی نے سر چکے انج ویکھیا تے کہنے لگی کدھر اوہ تے نہیں آ گیا او جدیاں 1,24,000 نبی اڈیکاں کر دے گئے نے سیرت نگار کے اندر نے اس اونٹنی نے جدو اما حلیمہ دی گود وچ سرکار نو ویکھیا نا انہیں کعبے وال منہ کر کے 3 باری سجدہ کیتا تے کہنے لگی کعبے والے میں تیرے کیڑے منہ نال شکر ادا کراں مینوں کی پتہ سی میں کوجی دی سوارے لی نبیاں دا دولہ پہ لگایا آندا نبیاں دا دولہ آ رہے حضرت اما حلیمہ رضی اللہ تعالی عنہا ارشاد فرما دیا جدو میں اونٹنی دے قریب گئی نا تے میں نے خیال آیا ایتھے آکے حضرت علامہ قاضی ثناء اللہ پانی پتی مجددی رحمت اللہ علیہ تفسیر مظہری چے کہ بڑی مٹھی جی گل لکھی سناواں تسی ہور ہولا بولو دل چی سبحان اللہ بول لیا کرو ہاتھ چک کے بولنا دا مطلب ہوندہ کہ آسی صاحب میں زندہ یہاں تھوڑا ہور زور لگا کے بولو سبحان اللہ اما حلیمہ فرما دیا میں نے خیال آیا کہ حلیمہ لوگ تو دور دور تو کعبہ ویکھنا دینے سبابر المکی آئیں تے جاندی باری کعبے دا طواف ہی کر جا اما حلیمہ فرما دیا میں حضور نو چکیا تے میں اونٹنی وال نہیں گئی میں سندھی کعبے چ داخل ہو گئی سرکار نو گودی چ اٹھا کے میں کعبے دا طواف کیتا طواف کعبہ کر کے تے خیال آیا کہ ہووے نا تے میں حجر اسود دا بوسا نہ لے لواں آپ فرما دیا حضور نو گودی چ اٹھایا تے میں جدو حجر اسود دے قریب گئی تے میں ویکھیا رش بڑے اج بھی تساں دیکھیا کہ حجر اسود دا بوسا لے لگے رش ہوندا ہے کمزور لوگاں دا دل کردا کہ میں سائیڈ تے بیٹھ جاواں جدو رش تھوڑا ہوئے گا پھر چوم لواں گا اما حلیمہ فرما دیا مینوں خیال آیا میری گود وچ بچہ ہے بھی میں عورتاں تے رش تھوڑا کم ہوئے گیا تے میں پھر چوم لواں گی آپ فرما دیا میں حضور نو لے کے نا تے او کعبے دی نکر وچ جا کے بیٹھ گئی علامہ قاضی ثناء اللہ پانی پتی رحمت اللہ علیہ فرما دینے اما حلیمہ کعبے دے بیڑے دی نکر چ بیٹھی ہیں
اچانک حجر اسود اپنی جگہ تو ہل جائے، کدے دائیں کدے بائیں کدے دائیں کدے بائیں ہل جائے، تے کعبے دی دیوار دے وچوں حجر اسود کھڑیا، چمن والے پیچھے پیچھے پہ دوڑ دینے، حجر اسود اگے اگے پہ دوڑ جائے، تے حجر اسود نے آ کے اما حلیمہ دی گودی دے اندر تے سرکار دے لباں نوں چم لیا، تے حجر اسود چوں آواز آئی، جگ والیو تو ہاڈا حج مینوں چم کے آندا ہے، میرا حج محمد چم کے پرید دی گل عرض کرنا، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا حجر اسود دنیا تے اللہ دا دایاں ہاتھ ہے، انج اللہ دے ہاتھ کوئی نہیں، مگر تشبیہ دیتی نا، حضور نے فرمایا کہ جڑا حجر اسود دنیا تے اللہ دا سجا ہاتھ ہے، دایاں ہاتھ ہے، کسے دے گھر جائیے تو ادھنا سلام لے لینا، اتھے بھی دایاں ہاتھ ہے، تاکہ بندیاں نو تسلی روے میں رب دے گھر آیا تے خالی نہیں لوٹ کے آیا۔ جدو حجر اسود دا بوسا لائی دا جنہ لیا اللہ سارے توفیق دے وے، جنہ نہیں انہوں بھی تے سانو بھی سب نو بار بار اصول ہے کہ جدو حجر اسود دا بوسا لینا ہوئے تے اس طرح ہاتھ رکھو، ہونٹ رکھو، بوسا لو، ہاتھ چھوڑ دیو۔ ہاتھ کیوں رکھے جاندے رہے؟ اس واسطے کہ جی میں مسافہ کری لینا، حضور نے فرمایا جی میں دائیں ہاتھ نہ مسافہ نہیں خریدا، اس طرح اسی ہونٹ رکھنے ہیں حجر اسود نو چمن واسطے، ہونٹ سرکار بھی یہ میں رکھ دے سن، پر فرق یہ وے اسی چمن واسطے رکھنے ہیں، حضور کہندے سن تو تے نہیں آ سکدا تے لے میں ہی آ جانا، اپنے ہونٹ اوپر رکھ کے فرماندے نے لے چوم لے، لے چوم لے، فرق یہ وے اسی حجر اسود نو چومنے ہاں، حجر اسود مصطفیٰ نو چوم دے، تے کہن لگا لوگوں تو ہاڈا حج مینوں چوم کے ہوندا، میرا حج محمد چوم کے ہوندا ہے۔ تائیوں بابا بلے شاہ رحمت اللہ علیہ نے فرمایا پہلی پوڑی عشق ہے تیرے دی، پل صراط ہے تیرا، لوکی حج مکے نو جان دے، میں مکھوے کھان تیرا۔ اما حلیمہ فرما دیا جدو حجر اسود نے چومیا نا سرکار نو تے میں نو خیال آیا ایتے کوئی بہت ہی عظمتاں والا ہے، تے اما حلیمہ فرما دیا میں چکے نا سرکار نو گود تے جلدی جلدی میں اپنی اونٹنی وال دوڑی کہ انہوں میں لے جاواں کوئی دا دشمنی نہ آ جاوے، کیونکہ حضور دے دادا جی فرما سی حلیمہ انہوں سنبھال کے رکھی یہودی دے دشمن نے۔ اما حلیمہ رضی اللہ تعالیٰ نے فرما دی کہ جب میں اونٹنی دے قریب آئی تے میرے خامد حارث قریب کھڑے، آپ فرما دی کہ میں سرکار نو لے کے نا گود تے پیچھے بیٹھ گئی تے میرے خامد حارث آگے بیٹھ گئے، ہن حارث اونٹنی نو اٹھان دینے اٹھ دی نہیں، انہاں دو چار مرتبہ محمیز لگائی ایڈی ماری پر اونٹنی نہ اٹھی، غصے نہ اتر کے تے ایسا کر کے تے اونٹنی نو مارن لگے، سرکار دے دادا جی دور تو پہ ویکھ دے سن، پکار کے فرمان لگے حارث نہ ماری نہ ماری، عرض کی تھی حضور اونٹنی اٹھ دی نہیں، تے سرکار دے دادا جی فرمان لگے میں تینوں کلیہ دسنا اٹھ جاوے گی، انی دیر گزری تے حضور دے دادا جی قریب آگے، حضرت حارث بول کے کہنے لگے جی اونٹنی میری ہے کہ تو آڈی ہے؟
میں نے پتا کہ تو انہوں بہتا پتا ہے۔ حضور دے دادا جی فرمان لگے اونٹنی تے تو آڈی ہے تے پوترا میرا ہے کہ تو آڈا ہے۔ پوترا میرا کہ تو آڈا کھا جی پوترا تے تو آڈا ہی ہے۔ فرمایا آ پھر تینو کلیا دساں۔ حضور کی میں آپ نے فرمایا حلیمہ کنوں لے کے پیچھے بیٹھنی ہے، انہوں پیچھا نہ کری، اے آ جائے تے کسے نبی نو اگے ہون دی جرت نہیں ہو دی۔ حضور دے دادا جی فرمان لگے حلیمہ انہوں لے کے اگے بہ جا، اونٹنی ادب چاپ ہی اٹھ کے کھڑی ہو جائے گی۔ اما حلیمہ فرما دی ہن میں سرکار نو لے کے اگے بیٹھ گئی تے میرے خاوند حارث پیچھے بیٹھ گئے۔ اے حضرت حارث اما حلیمہ دے جڑے شوہر نے نا، سناواں گل تھوڑا ہولا بولی جاؤ، باہر تک آواز تے نانا جاوے تو آڑھی اتنا طویل واقعات، اتنی طویل داستان ہے کہ الحمدللہ مکئی جمعۃ المبارک دے خطبے پڑھا ہوا تے پھر جا کے اما حلیمہ دا تذکرہ پورا ہوندا ہے۔ جدو کولین دے والی نے اعلان نبوت کر لیا، ایک دن حضرت یارش میرے نبی نو ملن آئے تے مکے دے کافر کہن لگے حارث ویکھ تیرا پتر محمد کیویں دیاں گلاں کردا ہے۔ میرے آقا علیہ السلام دے بارے کہن لگے تیرا پتر محمد کہندا ہے کہ مر کے پھر زندہ ہونا ہے، اے کہندا قیامت دا دن ہونا ہے۔ او رب جڑا نظری نہیں آوندا اس رب نو عملاں دا حساب ہی دینا ہے۔ حارث کہن لگے چپ کرو میں جا کے پوچھنا۔ حارث میرے نبی کو لے آئے، کہن لگے محمد بیٹا میں کی پیار سننا، ایک قیامت دا دن بھی ہونا ہے۔ میرے آقا نے فرمایا ابو جی او دن جدو آوے گا پھر میں تہاڈا ہاتھ پکڑ کے پوچھاں گا ابا جی ہن سناؤ او ویلا تے او دن آیا کہ نہیں جدیاں خبراں میں دیندا ہوندا سا۔ حضرت حارث نے سنیا تے کلمہ پڑھ لیا، ساری زندگی فرماندے ہوندے سن مینوں محمد نے آکھیا میں تہاڈا ہاتھ پھڑ کے آکھاں گا آ قیامت دا دن جے جدیاں میں خبراں دیندا سا۔ فرماندے سن جے کملی والے قیامت نو میرا ہاتھ پھڑ لیا تے جنت پہلے نہیں چھڑنا۔ مینوں یقین ہے فرما دے سن جے محمد نے میرا ہاتھ پھڑ لیا نا جنت پہنچان تو پہلے تو نہیں چھڑنا۔ کاش تسی سبحان اللہ بول دے سے جملے تے، کیونکہ لجپال پریت نو توڑ دے نہیں، جدی باں پھڑ دے پھر تے ایڈا تے لجپال کائنات ہے ہی کوئی نہیں نا جڈا میرا نبی لجپال ہے۔ لگیاں دی لاجپال دا نا میرا نبی۔ حضرت حارث آپ پیچھے بیٹھ گئے تھے، اما حلیمہ فرما دیا ہن میں لے کے نہ گود تے سرکار نو اگے بیٹھ گئی۔ ہن اما حلیمہ فرما دیا مینوں خیال کی پیاوے، دن گزر گئے نے حلیمہ تیریاں سہیلیاں مکیوں ٹر گئی ہاں تے کلیاں ہی جانا پڑنا ہے، بہت ہی پیچھے رہ گئی ہیں، کلیاں جانا پینا ہے۔ اما حلیمہ فرما دیا میں اجے وچار پہ کراں یہ دلیلاں پہ سوچاں تے میں ویکھیا تے میری گود وچوں نا یداللہ دے گورے گورے ہاتھ میرے آقا نے نازک جے کڈے تے ایسا کر کے نا تے ڈاچی دی مہار پکڑ لئی۔ ہن اما فرما دیا مینوں خیال آیا وے سونیا میں تے غریبنی نے رسیاں وٹ وٹ کے واگاں بنائیاں تے تیرے ہاتھ نازک، او دے ہاتھ رب اپنے ہاتھ آکھے ہووی کافر جیڑا وکھ آکھے، جیڑا حضور نال ایک واری مصافہ کر لیندہ سی نا، ایک واری جن حضور نال مصافہ کر لینا، وہ کہندے نے کہ 8 دن تک ہاتھ دوندے رہندے سا پر خوشبو محمد دی ہو جاؤں جیڑا مصافہ کر لیندہ سا۔ اتنا خوشبودار سرکار دا ہاتھ سی کہ صحابہ نے انشاءاللہ تو انہوں حضور دے ہاتھ دی کسی دن شان سناواں گا کہ جنہاں نے ہاتھ لگایا نا میرے نبی دے ہاتھاں نال
وہ لوگ کہندے سن کہ اساں بڑے بڑے نرم کپڑے بھی دیکھے، دیباج بھی دیکھیا، بڑا قیمتی کپڑا سی اس ویلے دیباج، فرماندے سن ریشم نو بھی ہاتھ لگائے، پر رب کعبہ دی قسم محمد دے ہاتھ نو ہاتھ لا کے پتہ لگا کہ ایڈی نازک کائنات چیز کوئی نہیں۔ ایک بچے نو نا حضور نے میرے وال ویکھا جی اس طرح کر کے نا اس طرح بس انج پیار کی تھا، وہ ساری زندگی پتہ کی فرماندے ہوندے سن، جب حضور نے مینوں ہاتھ لائے نا انج تے ایڈا ٹھنڈا کہ برف نالوں بھی ٹھنڈا، تے ایڈا نازک کہ ریشم نالوں بھی نازک، گلاب دی پنکھڑی نالوں بھی نازک، تے اینی خوشبو کہ کستوری تو بھی زیادہ۔ ہاں ایک دن نا حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ نو کار بیٹھے وڈیرے ہو گئے جدو تے اپنا ہاتھ پہ چوم دے، اپنا ہاتھ ہی چومی جا رہے، آپ دے شاگرد حضرت ثابت بنانی بہت بڑے تابعی نے آپ آئے تھے، کہنے لگے حضور تو آڑے ہاتھ تے میں روز چومنا، آج عجیب منظر ہے، منوں ہاتھ نہیں چومن دیں دے اپنا، کیونکہ حضرت انس روز آنا اپنی لونڈی نو کی فرمانا میرے ہاتھاں نو خوشبو لگا دے، ثابت نے ہونا تو انہیں چومنے ہی چومنے نے، پتہ لگ گیا تابعین بھی چوم دے سن، کوئی سننی نہیں چوم دے صرف، اے پرانے سنیاں دی عادت ہے۔ حضرت انس نے اپنی نوکرانی نو کہنا میرے ہاتھاں نو خوشبو لگا دے، ثابت بنانی نے ہونا تو انہیں چومنا ہے، میں بنا بھی کرنا پر انہیں چومنا ہے۔ ثابت نے آج عرض کی تھی حضور اگے میں چومنا چومن نہیں دیں دے، منع فرما دے ہو، تے آج اپنا ہاتھ آپ ہی چوم رہے ہو۔ فرمایا میں بیٹھے بیٹھے خیال آیا کڈا خوش نصیب ہے ہاتھ، انہیں محمد دے ہاتھ چومے نے، انہیں سرکار دے ہاتھ چومے نے، وہ جنہاں نے ہاتھاں چ ہاتھ یار دے دے لے انہاں نو اپنے ہاتھاں تے نازے، گرامی قدر حضرات او ید اللہ دے نازک جے ہاتھ۔ اما حلیمہ فرما دی میں نے خیال آیا کہ ماہیا تیرے ایڈے نازک ہاتھ تے میں رسیاں وٹ وٹ کے باغا بنایا تے میرے محبوب نو کدھر تکلیف نہ ہوئے، اے میرے ول ویکھیا جی اما حلیمہ فرما دی انج میں ہاتھ مبارک پکڑیا تے میں چھڑا کے نہ تے گود وچ رکھیا تے اس طرح حضور میرے ول ویکھیا۔ اما حلیمہ فرما دی میں تو نہ سرکار دی نبوت دا جلال برداشت نہ ہویا تے میں ہاتھ چھوڑیا تے سونے پھر باغا پھڑ لیا۔ اما حلیمہ فرما دیا اسے سوچ دے وجہ تو میں پھر دامن چھوڑایا، میں پھر اس طرح ہاتھ کیتا حضور پھر انج ویکھیا میں پھر چھوڑ دیتا، تیسری باری حضور باغا پکڑیاں۔ فرما دی جدو میں تیسری باری چھوڑان لگی نا تے اما حلیمہ فرما دیا سرکار میرے وال ویکھیا، ہن میں نہیں چھوڑایا، میں سمجھ گئی کملی والا پہ آیا خدا اماں کہ باغا تو پھڑیاں پیچھے رہ جائے گی، باغا محمد نو پھڑا دے کہ ساریاں تو پہلے نہ پوچھاوا محمد کون، ایک باری باغا تے پھڑا سبحان اللہ۔ میرے نبی دسیا میرے غلامہ میں ٹوٹی لت والی ڈاچی دی واگ پھڑ لواں تے پیچھے نہیں رہن دیندا، تے تو بھی آ جا اپنے ٹوٹے پھٹے عمل لے کے آ جا، بس اپنی زندگی دی مہار محمد نو پھڑا دے، جے ساریاں امتاں تو پہلے جنت نہ پہنچاواں محمد دا کلمہ پڑھن دا کی، بس ایک باری اپنی حیاتی دی مہار محمد نو پھڑا دے، پھر ساری امتاں تو پہلے جنت لے کے جاواں گا۔ اما حلیمہ فرما دیا پھر بس مہاراں پکڑیاں سونے نہیں، تسی بولے سبحان اللہ۔ اما حلیمہ فرما دیا جدو مہاراں پھڑیاں نہ سونے، وہ ڈاچی اٹھ کے دوڑی، اینج دوڑی، علماء فرما دینے کہ اگے انہوں کھان نو ملدا نہیں سی، ہن او دوڑ دی جا رہی تے اس طرح پاؤں رکھ کے اٹھان دیئے نا تے نیچے تو سبزہ ہوگا پہندا ہے۔ آسان کر کے عرض کران او لوگاں دے جانوراں تے سواریاں میں چارہ ملدا کوئی نہیں، محمد دے سواریاں دے پیران دے نیچے پیارو لدائے۔ اما حلیمہ فرما دیا سواری دوڑ دی لگی جا رہی، اما حلیمہ فرما دیا انج دوڑی اگے ٹور دی سا ٹر دی نہیں،
ہن روک دیاں رک دی نہیں اما حلیمہ فرما دیا نے ایڈی تیز میری ڈاچی دوڑی او جڑیاں دائیاں 3 دن پہلے ٹریاں نے اما حلیمہ دی ڈاچی چھان کر کے کھولوں گزری تے ایک دائی دوسری نو کہن لگی نہیں اے حلیمہ گئی ہے وہ کہن لگی حلیمہ کی تھے او دی ڈاچی دلہ تو ٹوٹی ہے اجے تے کدے مکے جو پھر دی ہوئے گی اے دوجی کہن لگی نہیں نانا پچھو تے حلیمہ ہی لگ دی ہے ایک نے آواز دے کے آکھے نہیں حلیمہ گل سن جاؤ پر اج حلیمہ کی دیاں سن دی ہے اج حلیمہ دے نازی وکھرے نہیں ایک آواز دے کے کہن لگی نہیں حلیمہ اگے تو بلا دی سائیں اسی نہیں سا بول دیا ہن اسی بلا نہیں تو نہیں بول دی نہیں حلیمہ ٹھہر جاؤ لگدا مکیوں سواری بدل آئی ہیں اما حلیمہ مڑ کے فرما دیا نہیں سے لیو سواری تے اوہی پرانی ہے نہ مکیوں سوار بدل کے لیں اس سواری دے سوار بدل گئے اس سواری دے سواری بدل گئے ہوش ہے تو بولو گے سبحان اللہ یہ ایسے گالتے بھی نہ بولے آ جاوے اما حلیمہ دی ڈاچی سارے ہیں تو اگے جا رہی سہیلیاں بیخ دیئے رہ گئیاں بس این جی سرکار دے امتیاں بھی سب تو پہلے بیکھے جے جنت لگے ہیں جانا اما حلیمہ دی ڈاچی دوڑ دیتے آواز آ رہی ہیں نے فجاء محمد سراجم منیرہ ایک باری میرے نال مل کے پڑھیا جے فجاء محمد سراجم منیرہ فصلوا علیہ کثیراً کثیراً یہ پنجابی جیدہ ترجمہ کراں تے آواز آئیں جی آ رہی ہیں آ گیا سونا کملی دی چمب مار کے جدیاں راواں بڑے آئے ویخ دے رہ گئے ہاتھ بلند کر کے پڑھو آ گیا سونا کملی دی چمب مار کے جدیاں راواں بڑے ویخ دے رہ گئے تے گودی چکیا حلیمہ نے سرکار نو نازا والے بڑے ویخ دے رہ تے دنیا میں پکار کے کہندی ہوئے گی ہن ہو گیا کم سوکھا لاجے او آ گیا کملی بھئی ہن ہو گیا کم سوکھا لاجے او آ گیا کملی ہن رب نو مناؤنا سوکھا ہی ہو گیا او آ گیا کملی والا جے نوجوانوں اجے شام نہ پئی تے اما حلیمہ گھر بھی پہنچ گئی اما حلیمہ فرماتی ہے جدو میں اپنی ککھاں دی کلی والو ویکھیا نا تے حلیمہ کلی نو ویکھے کدے سرکار نو ویکھے تے آکھے میں کیڑی سیج تیرے لئی سجاواں یا رسول اللہ اما حلیمہ جدو ککھاں دی کلی ویکھی نا ایک باری کلی تے ایک باری سونا ویکھے ایک باری کلی تے ایک باری سونا ویکھے تے اما حلیمہ دے اتھر جدو سرکار دے چہرے تے ڈگے نا اکھ کھول کے میرے نبی اما حلیمہ وال ویکھے تے اپنی زبان حال چ پوچھیا ماں محمد دی تے رووے میں تے روندیاں ماما چپ کرانا ہے تو کیوں رووے اکھیا وے سونیا ماڑی جو ہوئی اکھیا پھر رو نہ میں آیا ہی ماڑیاں لئی
میں آیا ہی مارے علیہ اما حلیمہ رو کے کہنے لگی میں سونے بڑی غریب آ میری اکھاں دی کھلی آؤ تے خدا دے عرشاں تے پرونے تے میں تینوں کتھے لے کے جاواں جڑا تو سونے میں تینوں کھلی چ کیویں لے کے جاواں اما حلیمہ رو کے کھلی ول ویکھی جا رہی ہوں حضور نے فرمایا اما جی میں کوئی دنیا دا سونا تے نہیں دنیا دا سونا سونی جگہ تے بیٹھ کے سونا لگدا ہے میں رب دا سونا ماہیاں جتے بیٹھ جاواں جگہ سونی بنا کوئی کلی چ لے کے تے جاواں یہ خدا دی رحمت فرشتے تیری کلی دا طواف نہ روز کرنا ہوں تے محمد دے آؤں دا کی فائدہ ہے یار 3 دن حضرت یوسف رہے کھو وچ جدو ویران کھو چ سٹیا امام غزالی فرماتے ہیں رحمت دے فرشتے کنویں دا 3 دن طواف کر دے رہے وہ جڑے کھو چ یوسف ہوئے فرشتے طواف کر دینے تے جتھے محمد واسدے ہون اس کلی دا طواف کرن فرشتے نہیں ہوندے ہون گے وہ سائیں سردار نے آکھیا سی نا کہ وہ کہندے کہ وہ کھجوراں دا چھپر تے ریتے دا ٹبا ارد گرد سولاں دی دیوار چھائی میں تے ہر سال جدو جانا نا اما حلیمہ دی بارگاہ وچ بائی عمران دے نال تے میں دوستانوں ایک گواہ نے اتھے جا کے کہنا اتھے لمبے لمبے سانس لیا کرو بٹ صاحب بھی میرے نال گئے پچھلے سال الحمدللہ تے میں آکھے یار اتھے لمبے لمبے سانس لیا کرو یہ او مقام ہے جتھے آج بھی محمد سامہ دی خوشبو ہے نوجوانوں او مدینہ ایک بچی دلہن بنی نا تے او دے باپ نے آکے آکھیا کملی والے میری بیٹی دلہن بنی ہے تے کو تحفہ دے حضور نے اپنا پسینہ مبارک بھیجیا فرمایا بیٹی نو خوشبو نہ لگاویں آج محمد دا پسینہ لگاویں انہاں دے مکان والے لوگ اشارہ کر کے کہتے ہیں بیت المطیبین خوشبوواں والے دا گھارے امام قسطلانی میرے نبی تو تقریباً 850-950 سال بعد پیدا ہوئے نے آپ فرماتے ہیں میں 950 سال بعد او بچی دی اولاد ویکھی اجے تک انہاں بچہ چو حضور دی خوشبو آندی سی اور جنہوں میرا نبی خوشبو بھیج دے وے اپنا پسینہ یار 1000 سال تک او دی نسل تے او دی اولاد چو نبی دے پسینے دی خوشبو آوے تے اونا فضامہ چ محمد دے سامہ دی خوشبو نہیں جتھے میرے نبی 5 سال گزارے نے 4-4.5 سال جڑے اما حلیمہ دے بیڑے میرے آقا گزارے اتھے آج بھی میرے نبی دے سانسان دی خوشبو ہے نوجوانوں اما حلیمہ رضی اللہ تعالی عنہ سرکار نو جدو لے گئی ہاں تے کلی دے کی حال ہوئے اے تے ہون میں تونوں میں تے ویسی کوشش کی تھی کہ آج میں گل مکائی دے مانگا پر اجے تے گل شروع ہی ہوئی ہے اجے تے شروع ہوئی تے وقت ختم بھی ہو گیا بس میں تے آخر تے کہاں گا حلیمہ نو قدرت نے او لال دیتا اکھاں تو بھی نبینا ہے حافظ صاحب تے تقریباً ہر جمعہ فیصلہ بادو آندہ ہے تے او کہندہ جی مول پاؤ تو سی مائک دے ویچ بولو حلیمان قدرت نے اولاد دیتا حلیمان دا ٹبر جن پال دیتا لوگ یہ کہتے ہیں حلیمہ تو نے نبی کو پالا ہے پر میں یہ کہتا ہوں حلیمہ تجھ کو نبی نے پالا ہے حلیمہ نو قدرت نے او لال دیتا حلیمہ دا ٹبر جن نے پال دیتا لو بھائی میں اما حلیمہ دے بیڑے تک تو انہوں لے آیا ہون بچپن حضور دا تو انہوں اگلے جمعہ سناواں گے ہون وقت ختم ہو گیا کل اگلے جمعہ انشاءاللہ ایتھوی گل شروع کر لواں گے اللہ ساڑی حاضری قبول فرمائے آمین وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین